اج تا مسلمان دا عقیدہ کتنا خراب ہو گیا ہے. کوئی قبر دی مٹی دے اندر برکت سمجھی کھڑا ہے, کوئی پیر دے پھوکے تے تھوکے چ برکت سمجھی کھڑا ہے. توجہ ہے, یہ صرف گل نہیں, لوگ پیر دی تھوک کو برکت سمجھیں, یہ حقیقت ہے. حتیٰ کہ اتھے تک لوگاں دا گریا ہویا نظریہ ہے, او آدن پیر دا پیشاب بھی معاذ اللہ برکت والا ہے. اندازہ کر, پیر بھاویں داڑھی منہ ہوئے, محمد الرسول اللہ بلکہ 1,24,000 تے کم و بیش انبیاء کرام دا باقی تے دشمن ہوئے, 1,25,000 پیغمبر دی سنت دا قاتل بھی کیوں نہ ہوئے, او پیر مگر آدھا ہے اس پیر دا پیشاب بھی برکت والا ہے معاذ اللہ. ہاں وہ بھی اپنے گھر دے چنڈاں دے اندر پیر کول پیشاب دے قطرے ادا کرویندا ہوندا ہے. یہ مسلمان ہے, اے خدا دا باغی نہیں تو ہور کون ہے؟ مشرک کو سنگ لگے ہوئے ہوندن, علامت ہوندی ہے مشرک کو کہ بندہ مشرک ہے. ایہو جہے عقائد و نظریات والا بندہ مشرک ہے. رب دا بھی باغی ہے, قرآن دا بھی باغی ہے, محمد الرسول اللہ دا بھی باغی ہے. اس واسطے بھائیو شرک تو بچو, پاک کرو اپنے آپ نو, اللہ دی توحید نال اپنے سینے تے دل منور کرو. برکتاں دینے والا کون ہے؟ اچھا بولو چا, اچھا بولو چا, تھوڑا بولنا ہی لکھیا ویسی. برکتاں دینے والا کون ہے؟ اللہ دا قرآن آدھا میری گل کوئی نہیں. اللہ کریم فرماندن تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. تبارک الذی, برکت والی او ذات الذی نزل الفرقان, جس ذات نے اے فرقان کتاب نازل کیتی ہے اپنے بندے محمد رسول اللہ دے اتے, تے او ذات اللہ دی ذات برکتاں دیون والی ہے. کوئی پیر برکت نہیں دے سکدا, کہیں دے توحید وچ برکت کوئی نہیں, کہیں قبر تے مزار دی مٹی وچ برکت کوئی نہیں, کہیں دے پھوکے دے اندر برکت کوئی نہیں, غیر اللہ دی منت تے نظر نیاز دیون دے اندر برکت کوئی نہیں. جے برکتاں دیون والا ہے تاں اللہ کون ہے؟ ول اللہ کول برکتاں منگنیاں چاہیے کہ کوئی نہ, یا غیر دے اگے جھکنا چاہیے ہے؟ ہاں اللہ تا فرماندا ہے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ, او بندیا میں تا انسان کو بڑی عزت نال نوازیا ہے. میرے خیال ہے پانی والے حضرات بہ ونجن زیادہ بہتر ہے. اگر ترہ نال قرآن سن سو تو قرآن نال تاری ترہ لاسی, جے پانی پیتی رکھ سو تو قرآن نال تو ترہ نہ لاسی تاری. برداشت کرو تو زیادہ ثواب مل سی. توجہ کرو تھوڑی دیر واسطے. اللہ دا قرآن پہ سمجھیندا ہے برکتاں دیون والا کون ہے؟ پیر برکتاں دیون والا کوئی نہیں ہے. او جڑا تیرا بگا شیر ہے جندے اوتے وان کے منت منوتیاں من کے آندا ہے, او تیرا کچھ بھی نہیں کر سکدا, نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے, نہ تیرے دانیاں چ برکت دیندا ہے نہ تیرے گھر وچ برکت دے سکدا ہے. اللہ دا قرآن آدا ہے امواتن, او اللہ پاک کو چھوڑ کے جنہ معبودان باطلا غیر اللہ دے اگے ون کے جھک دے کھڑے ہو, انہاں دی تے کیفیت امواتن, او مردین غیر احیائن, او زندہ کوئی نہیں جڑے خود مردین, زندہ کوئی نہیں. او تاکو کے دے سن جڑے اپنے وجود دے مالک کوئی نہیں, اپنا وجود ہی بچا نہیں سکے, تساں کفن دفن کیتا انہاں دا, او تے کو کیویں برکتاں دے سکدے نا. لہذا مسلمان تو عقیدہ بنا اللہ دا قرآن جو ادا پہ ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر, الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ کریم فرما دینا برکت دیون والی او ذات تبارک الذی بیدہ الملک, جندے ہاتھ چ بادشاہی ہے, جندے ہاتھ چ کیا ہے؟ بادشاہی ہے. جڑا مالک ہے
جڑا متصرف ہے او اللہ پاک برکتاں دین والا ہے، پیر برکتاں نہیں دیندا، مولوی برکتاں نہیں دیندا، قبر دے پھیرے تے چکراں نال برکتاں نہیں ملدیاں، تویزاں نال برکتاں نہیں ملدیاں۔ تو تویز بدھی رکھ تیرے اوتے انج سمجھو بوجھ تہے، لعنت تیرے اوتے وسدی ودی ہے، مگر تویز نال کدے برکت نہیں ملدی۔